صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات گرامی تے خاص، انگنت درود و سلام امام الانبیاء سید الانبیاء افضل البشر جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے خاص۔ حضرات، اللہ تعالی نے ہر قوم اور قبیلے واسطے انبیاء کرام دا سلسلہ شروع فرمایا۔ بعض اوقات نبی 1 2 3 اکٹھے بھی آ جایا کرتے، بعض اوقات ایک، اور بعض اوقات ایک اور دوسرے نبی دے درمیان میں بہت زیادہ وقفہ ہویا کرتا ہے۔ قوم دی رشد و ہدایت واسطے اللہ تعالیٰ نے نبیوں کا سلسلہ شروع فرمایا۔ چونکہ ایک نبی کلا کچھ نہیں کر سکتا، تو آغاز تو نبی کلے ہی ہویا کرتے سن، دعوت و تبلیغ دے کام دا آغاز کرتے، آہستہ آہستہ اللہ تعالیٰ تو اندے اندر ایسی برکت عطا کرتے، ساتھی ہواری صحابی نال ملتے ہی چلے جاتے، جو دین دا کام کریا کرتے سن۔ اور حضرت عیسیٰ علیہ السلام دے جو ساتھی سن انہوں نے حواری دے نام نال یاد کیتا جاتا ہے۔ رسول پاک علیہ السلام دے جو ساتھی نے انہوں صحابہ دے نام نال یاد کیتا جاتا ہے۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دا مسند احمد دے اندر قول ہے، آپ بیان کرتے ہیں اللہ تعالیٰ نے ساری کائنات دے لوگاں نو دیکھیا، انہاں لوگاں دے دلاں نو دیکھیا، اور سب تو بہترین دل رسول پاک علیہ السلام دا نظر آیا۔ اللہ نے آپ نو اپنا قریبی بنا لیا، نبی بنا دیتا، اور اس امت دے اندر نبی پاک علیہ السلام تو بعد باقی جتنے افراد سی انہاں لوگاں دے دلاں نو دیکھیا، انہاں دے اندروں نبی پاک علیہ السلام دے صحابہ دا دل سب تو زیادہ اچھا نظر آیا۔ اللہ نے انہاں نو رسول پاک علیہ السلام دے صحابی اور آپ دے ساتھی بنا دیتا۔ تو آپ علیہ السلام دے صحابہ دے اندر کچھ صغار صحابہ نے، کچھ کبار صحابہ نے، چھوٹی عمر والے صحابہ، بڑی عمر والے صحابہ۔ بعض اوقات بڑی عمر والے صحابہ چھوٹی عمر والے صحابہ کرام کو بیان کرتے ہیں، اور بعض اوقات دین دے اندر کچھ روایات ایسیاں نے چھوٹی عمر دے صحابہ، یہ تو عام ہے نا کہ چھوٹا بندہ چھوٹا بچہ بڑے کو سیکھتا ہے، اور بعض اوقات کئی حدیثیں ایسیاں نے بڑے صحابہ نے صغار یعنی چھوٹے صحابہ کرام کو روایات بیان کیتیاں نے۔ تو بہرحال اج دے جمعۃ المبارک دے خطبہ دے اندر صغار صحابہ، چھوٹے صحابہ، اور اس تو بعد وقت نے اجازت دیتی تو محدثین دے اندروں جنہاں نے چھوٹی عمر دے اندر محنت کیتی، جنہاں صحابہ اکرام نے چھوٹی عمر دے اندر دین دے نال لگاؤ شغف رکھیا، اللہ نے چھوٹی عمر دے اندر عزت کیسی عطا فرمائی، دین دے نال انہاں دی لگن، گھر دا ایک اچھا ماحول، گھر دے ماحول دی تربیت دا نتیجہ، چھوٹی عمر دے اندر دینداری دا ایسا رنگ کہ انسان دی عقل حیران رہ جاندی ہے۔ تو اج دے جمعۃ المبارک دے خطبہ دے اندر مختصر انداز دے نال صغار صحابہ، چھوٹی عمر دے اندر دین نو سیکھنے والے، دین دے اندر انہاں دا کردار، رسول پاک علیہ السلام دی انہاں واسطے دعاواں، اور انہاں دعاواں دا رزلٹ اور نتیجہ کیا نکلا، مختصر انداز دے نال تو صاحبات دے گوش گزار کرنے کی کوشش کراں گا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن فرمایا، والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا وَإِنَّ اللَّهَ لَمَعَ الْمُحْسِنِينَ۔
اللہ فرماندے نے او لوگ جو میرے دین دے اندر محنت تے کوشش کر دے نے، میرے دین دی آبیاری دی خاطر کوشش کر دے نے، اللہ فرماندے نے میں اے نہیں ویندا اے زیادہ عمر والے نے یا تھوڑی عمر والے نے یا ادھیڑ عمر والے نے یا جوانی والی عمر والے نے۔ اللہ فرماندے نے جو بندہ میرے دین دی آبیاری دی خاطر، میرے پیغمبر دی سنت نو سکھن دی خاطر، میرے پیغمبر دی تعلیمات دے مطابق اپنے شب و روز گزارن دی کوشش کرتا گئے، اللہ فرماندے نے میں ان دے واسطے ایک نہیں دو نہیں ہزارہ رستے ہی ہموار کر دینا۔ رستے دے اندر جنیاں مرضی رکاوٹاں پیدا ہو جان، اللہ فرماندے نے بندہ دل دے اندر طلب تے رکھنے والا ہوئے، بندہ دل دے اندر جستجو تے تمنا رکھنے والا ہوئے، میں ان دے واسطے رکاوٹاں ساریاں ہی دور کر دینا۔ یہ ساڈیاں حجتاں نہیں، یہ ساڈے دل دیاں باتاں نے، میرے کول ٹائم کوئی نہیں، میرے کول میں بڑا مصروف ہاں، صبح تو لے کر کے شام تک مصروف رہنا، یارو بندہ تہاری مصروف ہے، انہاں مصروفیات دے وچوں ہی ٹائم کرنا پیندا گئے۔ ہر بندہ ہی اج دے فتنیاں دے دور دے اندر بہت زیادہ مصروف ہے، انہاں مصروفیات دے وچوں ٹائم کر کے دین دے نال شغف رکھنے والا، عبادت دے نال محبت کرنے والا اللہ نو بڑا ہی پیارا لگدا گئے۔ آئیے حضرات غور کیجئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کزن حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چچا دے بیٹے عبداللہ ابن عباس مفسر قرآن، رسول پاک علیہ الصلوۃ والسلام دے کزن بھی نے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام انہاں دے خالو بھی نے۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ دی خالہ سیدہ میمونہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نکاح دے اندر نے اس رشتے دے نال دیکھیا جائے تو نبی پاک علیہ الصلوۃ والسلام خالو نے دوسرا رشتہ دیکھا جائے رسول پاک علیہ الصلوۃ والسلام اور عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ دونوں آپس دے اندر کزن نے۔ عبداللہ ابن عباس حضرت عباس نبی پاک علیہ السلام دے چچا جان دے بیٹے نے۔ حضرات چھوٹی جی عمر ہے، بچے اپنی نانکیاں دے کر، اپنے چاچیاں دے کر، اپنی ماسیاں دے کر، اپنے مامیاں دے کر چلے جایا کرتے نے۔ اسے روٹین اور عادت دے مطابق عبداللہ ابن عباس دے دل دے اندر خیال آیا چلو میں اپنی خالہ دے کر جانا، نالے خالہ دے نال ملاقات ہو جائے گی، نالے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عبادت دے رات دے میں طریقے ہی دیکھ لواں گا۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ عنہ جو مسئلہ پوچھنا چاہتے جے پوچھ لو، قرآن دی کسے بھی آیت دی تفسیر پوچھنا چاہتے جے میں عبداللہ کو پوچھ لو، کیونکہ میں چھوٹی عمر دے اندر ہی قرآن نو یاد کر لیا تے قرآن نو سکھ لیا۔ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ چھوٹی جی عمر دے اندر بدری صحابہ کرام دے نال اپنی محفل اور مجلس دے اندر بٹھایا کرتے سن۔ بعض بڑے صحابہ کرام کبار صحابہ کرام نے ایک دفعہ اعتراض کیتا، بڑے بڑے صحابہ کرام دی مجلس اور محفل دے اندر چھوٹے بچیاں دا کوئی کام نہیں ہے، چھوٹے بچیاں نو نہ بلایا جائے۔ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے عبداللہ ابن عباس دے مقام نو سمجھ دے سن۔ ایک دن ایسا بھی ویلا آ گیا آپ نے عبداللہ ابن عباس کو بھی بلا لیا، بڑے بڑے صحابہ کرام بھی آ گئے، اونا صحابہ کرام دی موجودگی دی اندر حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ نے بڑے بڑے کبار صحابہ کرام کو پوچھا مینوں سورہ نصر دی تفسیر تے سمجھا دیو نا، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا، او مینوں اس سورت دی تفسیر سمجھا دیو۔ ہر صحابی اپنے اپنے رنگ دے اندر، ہر صحابی اپنے اپنے فہم دے اندر
سورہ نصر دی تفسیر سمجھا رہے نے، آخر تے جدو تمام صحابہ کرام نے اپنی اپنی فہم دے مطابق تفسیر سمجھائی، آپ عبداللہ ابن عباس کی طرف متوجہ ہوئے، آپ فرمان لگے عبداللہ کیا تم بھی سورہ نصر دی جو تفسیر کرنا گئے؟ آپ فرمان لگے نہیں میرے نزدیک سورہ نصر دی یہ تفسیر نہیں ہے۔ آپ فرماتے ہیں عبداللہ تو سورہ نصر دی کی تفسیر کرنا چاہنا گئے؟ عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ کرنے لگے بڑے صحابہ کرام دی موجودگی دی اندر میرے نزدیک اللہ کریم نے اس سورت دی اندر نبی پاک علیہ السلام دی وفات دی طرف اشارہ فرمایا گئے۔ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نے فرمان لگے تمام صحابہ اکرام نے مخاطب کر کے او میرے ساتھیوں سن لو، جو عبداللہ ابن عباس دی تفسیر ہے میرے بھی ذہن کے مطابق اے سورت دی ایوئی تفسیر ہے۔ اے او وجہ ہے جس وجہ تو میں عبداللہ ابن عباس نو بڑے بڑے بدری صحابہ کرام دے نال بٹھایا کرنا، رسول پاک علیہ السلام دی دعا دا نتیجہ اور رزلٹ ظاہر ہو گیا۔ اللہم علمہ الکتاب، اللہ اس بچے نو دین دی سمجھ عطا فرمانگ۔ حضرت عبداللہ ابن عباس رات دا ٹائم نبی پاک علیہ السلام واسطے وضو والا پانی رکھ دیتا اور رسول پاک علیہ السلام نے وضو کیتا، قیام اللیل واسطے کھڑے ہو گئے، تہجد دی نماز پڑھنی شروع کر دیتی۔ عبداللہ ابن عباس ایو تیرا دا قیام رسول پاک علیہ السلام دا ویکھنا چاہتے نے، پاک پیغمبر رات نو اٹھ کے عبادت کیویں کردے نے، رات نو اٹھ کے عبادت دا طریقہ کار تے ویکھن واسطے نیت لے کر کے تے اپنی خالہ دے گھر آئے نے۔ جدو نبی پاک علیہ السلام عبادت دے اندر کھڑے ہو گئے، عبداللہ ابن عباس کھڑے ہوئے وضو کیتا، نبی پاک علیہ السلام دے نال آ کر کے آپ دی کھبی سیر تے کھڑے ہو گئے۔ آپ نماز پڑھتے پے، عبداللہ ابن عباس آئے پچھو ملے، آپ دی کھبی سیر تے کھڑے ہو گئے۔ روایات دے الفاظ نے رسول پاک علیہ السلام نے نماز دی حالت دے اندر ہی آپ نے اپنا ہاتھ پیچھے بڑھایا اور عبداللہ ابن عباس کے کان تو پکڑیا، پکڑ کر کے اپنی دائیں سیر تے کھڑا کر دیتا۔ ایک بات یہ سمجھ آئی کہ جدوں امام اور مقتدی، ایک امام اور صرف ایک ہی مقتدی ہے، ادو مقتدی امام دی کیڑی سیر تے کھڑا ہوئے گا؟ مقتدی امام دی سجی سیر تے کھڑا ہوئے گا۔ ایک نبی پاک علیہ السلام نے یہ مسئلہ سمجھا دیتا، جدو کلہ مقتدی ہوئے با جماعت نماز پڑھنا چاہنے ہاں، مقتدی امام دی سجی سیر تے کھڑا ہوئے گا، ایک مسئلہ ثابت ہو گیا۔ اور دوسری بات یہ سمجھ آئی نماز دے اندر کوئی ایسا کام جو نماز دے خشوع خضوع دے منافی ہو رہا ہوئے، دوران نماز انہوں روکیا ٹوکیا جا سکتا ہے۔ چونکہ عبداللہ ابن عباس نے غلط کام کیتا سی، انہوں نے مسئلے کا نہیں پتا سی، دوران نماز وہ کھبی سیر تے کھڑے ہو گئے۔ آپ نے کتنا بڑا عمل کیتا ہے، آپ نے ان دی جگہ تو ہٹایا، دوسری سیر تے لے آئے، گویا کہ جو اچھا کام سی، بہتر کام سی، جو نماز دی خشوع خضوع نو بڑھا سکتا سی، آپ نے نماز دے درمیان اتنی بڑی حرکت بھی کروا دیتی۔ تو اسی طرح دوران نماز کوشش کرنی چاہیے کہ نماز تو پہلا انسان اپنا موبائل فون بند کرے، سائلنٹ لگائے، اگر غلطی دے نال بھول گیا، یاد نہیں رہا، بیل آ گئی ہے، دوران نماز انسان اپنا فون نکال کے بیل بند کر کے اچھے طریقے کے نال جیب دے اندر ڈال سکتے، تاکہ نہ اپنی نماز دے اندر خلل پائے نہ دوجیاں دی نماز خراب ہوئے۔ تو بہرحال نبی پاک علیہ السلام دی دعا دا نتیجہ، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ بچپن دی اندر قرآن سیکھیا، قرآن دے قاری، محدث اعظم، مفسر قرآن بن گئے۔ اور آئیے اگلے صغار صحابہ اکرام دے اندروں حضرت عمر بن سالمہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے ساڈا پنڈ نا ایک چشمے تے سی، لوگ چلدے چلدے آندے اتوں پانی پیندے، انہاں دے اندر کچھ لوگ مسلمان بھی سی، اتنے آ کے رہندے، قرآن پڑھتے، تلاوت کرتے۔
تے میں قرآن دا کافی حصہ یاد کر اسلام قبول نہیں کیتا اسی سارے میں ساڈے قبیلے والے بھی اس انتظار دے اندر ساں اگر مکہ فتح ہو گیا پھر ان دا مطلب ہے کہ مسلمان ہر پاسے قابض ہو جان گے، مکہ فتح ہو گیا تو اسلام قبول کر لواں گے، جدھر دی ہوا چلی اسی بھی نال چلے جاواں گے۔ اگر مکہ فتح نہ ہویا ان دا مطلب ہے مکے دا پلہ بھاری ہوئے گا، اسی بھی مکے والیاں دے نال ہی ہویا انج مکہ فتح ہو گیا۔ نبی پاک علیہ السلام رسول پاک علیہ السلام نے اپنے اسلام دے غلبے دا اعلان کر دیا، اور اس تو بعد عمر ابن سالمہ کہتے نہیں کہ میرے والد گرامی ساڈا قبیلہ سارا گیا نبی پاک علیہ السلام کو، چونکہ ہن کسی پاسے کوئی گل سمجھ نہیں آ رہی سی، ہر پاسے اسلام دا پرچم پھریرا عام ہو رہا ہے، تو لہٰذا نہ چاہتے ہویا بھی ساڈے قبیلے نے اسلام قبول کر لیا، اور نبی پاک علیہ السلام کو گئے کوئی 2-4 دن رہن تو بعد جدو واپس آن لگے آپ نے فرمایا تسی ہن جاؤ اپنی پنڈ دے اندر اپنے علاقے دے اندر جاؤ، اوتھے جا کر کے نمازاں دے اہتمام کرنا ہے، اور جنوں تواڈے اندروں سب تو زیادہ قرآن یاد ہوئے انہیں تواڈی نماز پڑھانی۔ کوئی چند باتاں سکھیاں واپس آئے، عمر ابن سالمہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے جدو ساڈا قبیلہ واپس آیا اتنے آ کے نماز دا ٹائم ہویا، ہن سارے ایک دوجے ول ویکھن قرآن کنوں یاد ہے کیڑا بندہ نماز پڑھائے، چونکہ عمر ابن سالمہ رضی بچپن سی کہندے مینوں اللہ تعالیٰ نے ویسے بھی خدا داد کچھ صلاحیتاں دتیاں سی، ذہین سا، اور لوگ چونکہ اتنے آنے باقی ساڈے وڈے کماں کاراں تے چلے جاندے، میں گھر دے اندر رہنا سا بچہ سا، لوگ اتنے آ کے رکدے کنویں دا پانی پیندے، کوئی 4 سورتاں پڑھ دے آپس دے اندر دہرائی کر دے، مینوں اکثر سورتاں یاد ہو گئیاں سی۔ جدو اتنے آئے جائزہ لیا قرآن دا حصہ کنوں یاد ہے، تو عمر ابن سالمہ رضی اللہ تعالیٰ عنہ اے نظر آئے، لیکن انہاں دی عمر حدیث پاک دے الفاظ نے صحیح بخاری دی روایت ہے 4302 نمبر، آپ بیان کردے نے میری عمر 6 تو 7 سال ہے، اور چونکہ آپ نے فرمایا سی قرآن جنوں بہتا یاد ہوئے اندے کولوں تسی نماز پڑھانی ہے، لہذا ساڈے وڈیاں دے وچوں کسی نوں قرآن کوئی یاد نہیں سی، مینوں قرآن دیاں واہ ساریاں سورتاں یاد سی، لہذا مینوں انہوں نے اگے کھڑا کر دیتا۔ اچھا پھر اپنا وہ تجزیہ اپنی صورتحال بیان کرتے ہیں، کہتے ہیں میں اینا چھوٹا سا جی میں عام طور سے ساڈیاں گلیاں بازاراں دے اندر چھوٹے بچے ماما کلی قمیض پہنا دیندیاں نے اور شلوار پائی نہیں پائی تے نہ صحیح باہر گلیاں بازاراں دے اندر بچے لگے پھردے نے، آپ فرماندے نے میں اینا چھوٹا سا کہ میں کلی قمیض ہی پائی ہوندی سی، ایک تے شلوار ہے بھی کوئی نہیں سی، غربت بڑی سی، حالات دی تنگ دستی سی، شلوار ہے بھی نہیں سی، بچہ بھی سا، انہاں چیزاں دا انہاں پتہ بھی نہیں سی، قرآن مینوں زیادہ یاد سی، اور میرے آباء و اجداد نے بڑیاں نے مینوں پھڑ کے مسلے تے کر دیا، میں نماز پڑھا رہا دوران نماز سجدے دے اندر گئے، ہوا دا جھونکا آیا، قمیض اڑ گئی، میری سطر کھل گیا، اور نماز پڑھنے والے لوگ میرے پیچھے نماز پڑھتے پہنے، پیچھوں دی عورتاں گزریاں، عورتاں نے آواز دیتی او لوگو اپنے امام نو کج تے لو، اپنے امام نو کج لو، کہندے نے پھر انہاں لوگاں نے میرے واسطے کپڑے دا اہتمام کیتا، میں کپڑے پائے، آپ فرماندے نے پھر مینوں انہاں کپڑیاں تے بہت زیادہ خوشی ہوئی سی، کیوں پہلا تنگ دستی سی، کپڑے بھی انہیں میسر نہیں سی، ہن میرے واسطے انہاں کپڑیاں دا اہتمام کیتا گیا تے مینوں بہت زیادہ خوشی ہوئی۔ حضرات ایک تے بات یہ سمجھ آئی، اگر چھوٹا بچہ قرآن یاد ہے، قرآن پڑھ سکتا ہے بہترین اور اچھے انداز دے نال، لوگاں نو باقیاں نو انہاں قرآن یاد نہیں ہے تو وہ نماز پڑھا سکتا ہے، دلیل ساڈے سامنے موجود ہے، رسول پاک علیہ السلام نے فرمایا تواڈے وچوں جنوں بہتا قرآن یاد ہے تہاڈی نماز انہیں پڑھانی ہے۔ تو بہرحال دوسری بات یہ سمجھائی بچپن دی اندر قرآن دے نال لگاؤ، قرآن دے نال محبت رکھن دی وجہ تو، قرآن دے نال پیار پان دی وجہ تو اللہ کریم نے کیسی عزت عطا فرمائی، اور قرآن پاک دی آیت مبارکہ دے اندر بھی اللہ فرما رہے ہیں
والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا وان اللہ لمع المحسنین۔ کائنات دے لوگو، جو بندہ جنی محنت کرے گا، جنہ گڑ پائے گا اتنا میٹھا ہو جائے گا۔ جو بندہ جنہ دین نو ٹائم دے گا، جنہ گھر دا ماحول اسلامی بنائے گا، اپنے بچیاں دی اندر دینداری والا رنگ پیدا کرن دی کوشش کرے گا، اونیاں ہی چیزاں نو مل جان گیاں۔ جو بندہ دین تو جنہ زیادہ دور ہوندا چلا جائے گا، اونا ہی وہ دین تو کوسوں دور ہو جائے گا۔ حضرت انس رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، حضرات کہندے نے نبی پاک علیہ السلام کو اینا دیاں والدہ لے آئیاں۔ ایک روایت دی اندر الفاظ نے کہ میریاں ماما مینو نبی پاک علیہ السلام دے کو لے کر کے آئیاں۔ تفسیر دے اندر لکھیا ہے کہ ماما تو مراد اپنی حقیقی مامی، اس ماما تو مراد خالہ بھی ہے، اپنی اس ماں تو مراد پھپھیاں بھی ہیں۔ کہندے نے میری اس تربیت دے اندر میری حقیقی ماں دا کنا ہاتھ، میریاں خالاں دا کنا ہاتھ ہے، میریاں پھپھیاں دا کنا ہاتھ ہے۔ مینوں نبی پاک علیہ السلام کو جان دی پہلاں تے ترغیب دیا کر دیاں سی، جاؤ نبی دی خدمت دی اندر، جاؤ نبی دے کول جاؤ، نبی دی خدمت بھی کرو، اور نبی پاک علیہ السلام کو جا کر کے دین دیاں باتاں بھی سکھو۔ ایک دفعہ کہندے نے میری ماں مینوں نبی پاک علیہ السلام کو لے آئیاں، مینوں لے آئیاں، آ کر کے رسول پاک علیہ السلام دی گود مبارک دے اندر رکھ دیندیاں نے، کہندیاں نے اللہ دے نبی علیہ السلام تو ہاڈے واسطے وقف ہیں، ان دے کولوں اپنی خدمت کرواؤ، اینوں دین دیاں باتاں سکھلاؤ، اے میں تہاڈے واسطے اینوں وقف کر دیتا ہے، دین دی خاطر میں یوں وقف کر دیتا ہے۔ حضرات جدوں یہ جذبے پروان سی، ماما خدمت واسطے بچیاں نو رسول پاک علیہ السلام واسطے وقف کرتی، اور جدوں جذبے جوان سی ادو دین سکھیا جاندا سی، دین واسطے اولاداں نو وقف کیتا جاندا سی۔ اج دے دور دے اندر اگر کسی نو کہا جائے نا یار بچیاں نو دین واسطے بھی وقف کرو، مدارس واسطے بھیجو، جواب ملتا ہے یار مدرسیاں دے حالات ٹھیک نہیں ہے، مدرسیاں دے حالات ٹھیک نہیں ہے، اس واسطے اسی بچیاں نو مدرسیاں نہیں بھیجتے۔ اچھا مدرسیاں دے حالات ٹھیک نہیں ہے، سکولاں دے حالات ماشاءاللہ بہت ٹھیک نے، کالجاں دے حالات بہت ٹھیک نے، یونیورسٹیاں دے حالات بہت ٹھیک نے، مدارس دے حالات ٹھیک نہیں ہے۔ مدارس کے اندر جانے والے بچے کیڑے نے؟ آسمان تو کوئی خلائی مخلوق تے نہیں، جڑی آسمان تو خلائی مخلوق اترتی ہے مدرسے کے اندر جا کے داخل ہو جاتی۔ انہاں پنڈاں ٹھاواں دے اندروں اور انہاں ڈیریاں دے اوپر بسنے والے ایہو بچے اٹھ کے مدارس دا رخ کرتے ہیں، اور انہاں پنڈ دے ماحول دے اندروں جانے والے بچے، ظاہری بات ہے پنڈ دے ماحول دا رنگ تے انہاں دے اوپر ہوندا ہے، کوئی اچھا کوئی برا، کوئی معتدل، کوئی کسی دا مزاج سخت، کسی دا نرم۔ مدارس دے اندر تے پالش ہونی ہے، مزاج اور فطرت پہلے دی انسان دی ہے، مدارس دے اندر تے آہستہ آہستہ پالش ہونی ہے۔ ہن اگر کوئی پالش والے ماحول دے اندر رنگیا جائے تو رنگیا جائے، نہ رنگیا جائے وہ بچہ اٹھ کے تے ایس ماحول دے اندر ہو گیا ہے، ان دے اندر مدارس دا کوئی قصور نہیں ہے۔ مدارس اپنی کوشش اپنی محنت کرتے نے، تو بہرحال اے بات کہ مدارس دا ماحول ٹھیک نہیں ہے، مدارس دا ماحول ٹھیک نہیں ہے، یہ جملہ ساڈے سانو زیب نہیں دیندا، اور سانو کوشش کرنی چاہیے، اور زیادہ بھی اگر والدین مطمئن نہیں ہے تو صبح تو لے کر کے شام تک تے اپنے بچوں نو وقف کیتا جا سکتے ہیں نا۔ ساڈے بچے صبح نو جاندے نے سکول، شام تک گھر آ جاندے نے، چلو مدارس دی بھی اسی اس طرح دی ٹائمنگ کر سکنے ہیں، تو بہرحال دین دی خدمت، دین نو سکھن دے مواقع اگر پیدا کران گے تو ان دے اندر بہتری ہے، ان دے اندر ہی کامیابی ہے۔ امام بخاری رحمہ اللہ تعالی، آپ دا صحیح نام محمد بن اسماعیل ہے، آپ دے والد دنیا تو جان لگے، آپ نے فرمایا کائنات دے لوگوں سن لو، میں دنیا تو جا رہا،
اپنے بچے دی تربیت واسطے جو پیچھے میں پیسے چھوڑ کے جا رہا ان دی اندر ایک درہم بھی ایسا نہیں ہے جو مشکوک ہوئے اپنے بچے دی تربیت واسطے، ایک درہم بھی ایسا نہیں ہے جو مشکوک ہوئے۔ حضرات سب تو پہلا میں اور تسی اسی اپنی روزی دے بارے غور و فکر کریے، کیا کوئی کمی بیشی تے نہیں ہے؟ اگر ہے تو سانو اپنی اصلاح کرنی چاہیے۔ امام بخاری رحمہ اللہ تعالی 11 سال دی عمر ہے، اتنا اللہ نے حافظہ دیتا، گھر دا ماحول بھی بڑا اسلامی ہے، ماں دی تربیت دا بھی بڑا گہرا اثر ہے۔ 11 سال دی عمر ہے، 11 سال دی عمر دے اندر مختلف لوگ آئے امام بخاری رحمہ اللہ تعالی، آپ نے چیک کرنے دی خاطر مختلف لوگ آئے، مختلف حدیثاں اور مختلف سنداں، کسی حدیث دا متن لیا، کسی حدیث دی سند لئی آپ دے سامنے پیش کیتی، آپ فرمانا کہ میں نہیں جانتا، میں نہیں جانتا، میں نہیں جانتا، بڑے حیران ہوئے، اسی سنیا سی تسی بڑے محدث جے، آپ فرمان لگے جڑی سند اور جڑا متن تسی پڑھتے پہ جے اے ہے ہی کوئی نہیں۔ پھر آپ نے تصحیح فرمائی، آ سند ہے، انہا صحیح متن آ ہے، اس متن دے نال فلاں سند ہے، آپ نے انہاں دی کریکشن اور تصحیح کروائی۔ بخارا دے بہت بڑے محدث آپ مجلس دے اندر چلے گئے، وہ سند پڑھتے پہنے، عن سفیان عن زہری عن ابراہیم، آپ نے ٹوکیا، 11 سال دی عمر دے اندر آپ نے ٹوک دیتا، آپ فرمان لگے تہاڈی سند دے اندر تھوڑی جی غلطی ہے، غصے دے اندر آ گئے، چھوٹا بچہ ایویں مینوں ٹوک رہا ہے، ایویں ٹوک رہا ہے۔ آپ نے فرمایا، آپ عرض کرنے لگے میں بچہ ضرور ہوں لیکن استاد محترم اے تھوڑی جی اپنی تصحیح کر لیجئے، گھر دے اندر جو نسخہ پیا ہے نسخے دے نال جا کر کے اینوں ملائیے، اگر غلطی نمایاں نظر آ جائے تو ٹھیک ہے ورنہ میری اصلاح کیجئے۔ گھر دے اندر گئے، جا کر کے دیکھیا غلطی نظر آئی، 11 سال دی عمر دے اندر ماں دی تربیت دا اے گہرا اثر نظر آ رہا ہے، دین نو سکھن دی باتاں سامنے نظر آ رہی ہیں۔ وقت گزریا، اللہ نے آپ کو دین دا کام لیا، 6 لاکھ حدیثاں آپ کو یاد سی، آپ مسجد بیت اللہ دی اندر بیٹھ گئے، نالے 2 رکعت نفل ادا کر دینے، استخارہ کر دینے، آپ فرما دینے میں ایک ایک حدیث نو لکھیا، جدوں حدیث لکھی، ایک حدیث لکھی، پہلا غسل کیتا، غسل کرن تو بعد 2 رکعت نفل پڑھے، استخارہ کیتا، اللہ دے حضور التجا کیتی، اللہ اگر یہ واقعی دین دیاں بنیادی باتاں نے تو میرے کو لکھوائیں۔ آپ فرما دے نے مینوں 6 لاکھ حدیثاں یاد سی، 6 لاکھ حدیثاں دے اندروں آپ نے ضعیف تمام اگلیاں پچھلیاں نکال کر کے 6 لاکھ حدیثاں دے اندروں آپ نے کم و بیش 7200 یا 7300 اپنی صحیح بخاری کے اندر درج فرمائی، اور اے صحیح بخاری نو لکھن واسطے آپ نے 16 سال دا اتنا لمبا عرصہ گزاریا ہے۔ حضرات اے دین دی تڑپ ہے، اے دین دا جذبہ ہے، اے دین دی لگن ہے، تے گھر دا ماحول اسلامی سی، ماں دی تربیت، ماں نے سمجھایا، لکھایا، پڑھایا، دین دی طرف لگایا، اور آپ نے اللہ کو التجا کیتی، کوشش کیتی، اللہ نے آپ کو دین دا کتنا بہت بڑا کام لیا ہے۔ دیکھیے اندازہ لگائیے، آپ فرماتے ہیں ایک ایک حدیث لکھی، ایک ایک حدیث لکھو تو پہلا غسل کیتا، 2 رکعت نفل پڑھے، نفل پڑھن تو بعد استخارہ کیتا، پھر حدیث لکھی۔ اچھا پچھلے جمعہ المبارک دے خطبہ دے اندر نماز دے حوالے دے نال چند گزارشات کیتیاں سی، تو امام بخاری رحمہ اللہ انہاں دا اپنا انداز کیسا ہے ایک ایک حدیث نو لکھن دا، ایک ایک حدیث نو لکھن دا، غسل کر دے، نفل پڑھ دے، نفل پڑھن تو بعد استخارے دی دعا پڑھ دے، پھر اس حدیث کو درج کر دے۔ اچھا جس بندے نے اتنا اہتمام کیتا ہے، اندازہ لگائیے اس بندے دی محنت اور اس بندے دی امانت اور دیانتداری دے بارے کیویں اس بندے نے کوشش دے نال یہ حدیثاں لکھیاں نے۔ اے صحیح بخاری دے اندر 735 736 737 738 یہ 4 حدیثاں رفع الیدین کے حوالے دے نال واضح موجود، اور صحیح بخاری ایسی صحیح بخاری ہے تمام مکاتب فکر دا
یہ صحیح بخاری کے اوپر اعتماد ہے، اور ایک اسے انٹرنیشنل نمبر نے کسی بھی عالم دین نے صحیح بخاری لکھی ہے، کسی بھی مکتب فکر کے نال تعلق رکھنے والا گوگل دے اوپر بھی سرچ کر سکتے ہیں۔ صحیح بخاری حدیث نمبر 735، صحیح بخاری حدیث نمبر 737، 38، 39، یہ چار حدیثاں لگاتار صحیح بخاری دے اندر رفع الیدین دے حوالے دے نال واضح موجود نہیں۔ لہٰذا جڑا بندہ صحیح بخاری نو لکھن واسطے اتنی محنت اور کوشش کر سکتا ہے اور استخارے تو بعد یہ باتاں درج کیتیاں نے حضرات، تو ثابت یہ ہویا کہ رسول پاک علیہ السلام دا عمل ہے، آپ نے متواتر یہ عمل کیتا، اور رفع الیدین نماز دی زینت ہے۔ لہذا سب کوشش کرنی چاہیے ہے، اجتہاد کرنا چاہیے ہے، محنت کرنی چاہیے ہے۔ جڑا بندہ جنی محنت کردا ہے انہوں اونا دین ملتا ہے، جڑے بندے نے جنی محنت کرنی تھوڑی کران دے تھوڑا مل جائے گا، بہت ہی کران گے بہتا مل جائے گا۔ لہذا سانو کوشش کرنی چاہیے۔ آج دے دور دے اندر دین دا علم دا کوئی مسئلہ نہیں، بڑا وسیع ہے، کوئی بندہ کہہ نہیں سکتا جی اللہ دے ہاں یہ عذر نہیں پیش کر، میں غریب سا جی میں کتاب نہیں لے سکنا، صحیح بخاری میں نہیں خرید سکنا سا، میں مسلم نہیں خرید، میں فلاں دی، کوئی بندہ اللہ دے ہاں عذر نہیں پیش کر سکتا۔ ہر بندہ کم و بیش انٹرنیٹ دا پیکج تے لگاتا ہے، نیٹ کے اوپر سرچ کی جا سکتی ہے۔ تو بہرحال کوشش کرنی چاہیے، بچے کوشش کرن، جوان کرن، بوڑھے کرن، مرد کرن، عورتیں کرن۔ اللہ کو دعا ہے کہ اللہ پاک سانو سارے دین اسلام دے مطابق اپنے شب روز گزارن دی توفیق عطا فرمائے۔ پروردگار سانو سارے ہر قسم کی آفت، مصیبت، آزمائش اور فتنہ تو محفوظ رکھے۔ اللہ کریم جب تک زندہ رکھے اسلام تے، موت ایمان تے، آمین۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔